اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین، تمام تعریفاں سونے رب دے واسطے جیڑا انہاں دوواں جہاناں دا پالن ہار ہے، اور کروڑ ہاں درود ہوون حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے، جنہاں دی وجہ تو اے دو جہان تخلیق ہوئے بنائے گئے۔ دوستو، امید کردہ کہ میرے چینل دے تمام ناظرین بخیر وفیت ہوسن۔ میری گزارش ہے انہاں میرے ناظرین دے واسطے جڑے میرے چینل تے نئے ہیں، میرے اس چینل ہیلتھ اینڈ ٹپس نو سبسکرائب کرو اور نال جڑا گھنٹی دا نشان دیتا گیا اس نو پریس کرو تاکہ جڑی بھی نئی ویڈیو میں اپلوڈ کراں او دا نوٹیفیکیشن تانوں سب تو پہلے ملے اور تسی اس تو فائدہ حاصل کر سکو۔ آج ایک نئی ویڈیو ایک نویں نسخے دے نال دوبارہ تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ آج دی ویڈیو، آج دا نسخہ بلڈ پریشر کنٹرول کرنے دا طریقہ اور لیسن یعنی کہ تھوم دے نال کس طرح تسی گھر دے وچ رہ کے بلڈ پریشر نو کنٹرول کر سکتے۔ دوستو، تھوم ایک اللہ پاک دی پیدا کیتی ہوئی اے جی ساڈے کول نعمت ہے جس دے نال انسان دے بہت ساری بیماریاں تو بچ سکتا، خاص کر کے دل دے متعلق جتنی بھی بیماریاں، دل دے نال ریلیٹڈ جتنی بھی بیماریاں، تھوم انہاں دے واسطے سب تو بہترین ہے اور سب تو اچھی چیز ہے۔ تھوم دا اگر وہ استعمال گھر دے وچ کرے، تھوم بلڈ پریشر کنٹرول رکھدا، انسان دے جسم دے وچ جڑا کسٹرول ود ویندا، جڑا کسٹرول زیادہ ہو ویندا، تھوم اس نو بھی ختم کر کے جسم دے وچ کسٹرول دی مقدار نو بھی کنٹرول کردا اور بلڈ پریشر نو بھی کنٹرول کردا ہے۔ تھوم دی ایک تڑی اگر روزانہ انسان پانی دے نال لے لے تے او بندہ کدی بھی بلڈ پریشر دا مریض نہیں ہوئے گا۔ اس دے دل دی دھڑکن اور دل دے متعلق جتنی بھی بیماریاں او ٹھیک ہون گیاں۔ ایک تڑی ہر روز تسا تھوم دی چھل کے پانی دے نال اگر کھا لو، چبا لو تو بہتر ہے، اگر نہ چبائے تو انجے بھی اگر لگا دو تو کوئی مسئلہ نہیں۔ اس نو تسی استعمال کرو، انشاءاللہ تہاڈا بلڈ پریشر بھی کنٹرول رہسی، تہاڈا کسٹرول بھی کنٹرول رہسی، اور تہاڈیاں جتنیاں بھی دل دیاں مرضاں، دل دے نال جتنی بھی ریلیٹڈ مریض ہیں انہاں نو تو تانوں تسی محفوظ رہسو، اللہ پاک تانوں محفوظ رکھسی۔ انشاءاللہ آج دی یہ ویڈیو ایک نویں ویڈیو دے نال دوبارہ تہاڈی خدمت وچ حاضر ہوساں۔ اگر اے میری ویڈیو تانوں دل لگی، پسند آئی ہوئے، میرے اس چینل ہیلتھ اینڈ ٹپس نو سبسکرائب کرو اور نال جڑا گھنٹی دا نشان دیتا گیا اس نو پریس کرو تاکہ ہر نئی ویڈیو جڑی میں اپلوڈ کراں اس دا نوٹیفیکیشن تانوں سب تو پہلے ملے، اور اس ویڈیو نو صدقہ جاریہ سمجھ کے شیئر کرو تاکہ جتنے بھی میرے دوست، میرے بھائی اگر وہ بلڈ پریشر یا دل دی قسم دی مرض مبتلا تو اس ویڈیو تو فائدہ حاصل کر سکن۔ آج دی یہ ویڈیو انشاءاللہ دوبارہ ایک نئی ویڈیو ایک نویں نسخے دے نال تہاڈی برکات خدمت وچ حاضر ہوساں۔ تب تک کے لیے خدا حافظ۔